حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ جڑے برتن پر توجہ کر دینا دے ہوتے لکھے اندر اللہ اللہ اللہ. اس کمیار نے بیکھیا بابا بڑا کرنی والا ہے، نگاہ کر دے مٹی دے برتن دے اللہ لکھیا جاندہ ہے. کہنے لگا اے نقش بندی عالم، نقشے میرا پابند، نقشے چنا پابند کہ گویند نقش بند. کہنے لگا کہ مٹی دے پیالیاں دے اللہ لکھنا ہے، میں بھی مٹی دائی بنے آوام میرے دوی لکھ دے. خواجہ صاحب نے ایک ہی نگاہ کی تھی، او دے دل دے اللہ لکھیا گیا. فرمایا جا اگے مٹی دے برتن بناندہ سے انہوں دل بنایا. الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ جز تلاوت کرنے کا شرف حاصل کتاب. اس آیت مبارکہ دے جز دے اندر رب تعالیٰ نے کچھ خاص شخصیات دا کچھ خاص لوگوں دا ذکر فرمایا. ارشاد فرمایا رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ. فرمایا مرداں بھی کچھ او لوگ نے کہ تجارت اور بے یعنی خرید و فروخت انہوں نے اللہ دے ذکر تو غافل نہیں کر دے. یعنی کہ دنیا دے کم کاج کر دے ہوں نے مگر ہاتھ کار والتے دل یار وال. فرمایا رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ. دنیا دا مال و متاع انہاں اللہ دی یاد تو غافل نہیں کردہ.
اور میں نے تو خیال آ سکتا ہے کہ انسان تے ذکر الہی یا اللہ دا ذکر اپنی زبان نل کر دے تے او تجارت کر دے نہیں تے دنیا دی گل بات کر رہے، مگر اللہ فرما رہے کہ اللہ دے ذکر تو غافل بھی نہیں ہوندے، پھر او کیڑا ذکر ہے کہ زبان تے دنیا تے لوگاں نال کلام کر رہی، مگر اللہ فرماتا کہ انہاں دا ذکر جاری ہے، او ذکر تو غافل بھی نہیں ہے۔ تو گرامی قدر حضرات پتہ لگیا کہ یہ صرف ذکر زبان نال نہیں ہوندا، کوئی اور بھی ایک زبان ہے کہ جڑی انسان اگر انہوں زبان چالو کر لوے انہوں ٹور لوے تو پھر وہ زبان بھی اللہ دا ذکر کر دیئے۔ آج اس زبان تے اس زبان والوں دا ذکر کرنا ہے۔ گرامی قدر حضرات اللہ نے انسانیت رشد و ہدایت واسطے انبیاء کرام علیہ السلام نے مبعوث فرمایا۔ ایک لکھ چوی ادار کا مبیش انبیاء کرام علیہ السلام آئے، جدو باری آئی آخری نبی جی تو خالق نے فرمایا وخاتم النبیین، فرمایا محبوبہ سا تو ہنو سارے نبیان دا خاتم اور خاتم بنا کے بھیجئے۔ ہن کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم تو بعد کوئی نبی نہیں آوے گا، لا نبی بعدی کہہ کہ میرے نبی نے مور لگا دیتی، فرمایا ہن محمد عربی دے بعد کوئی نبی نہیں آوے گا۔ سید عالم نے فرمایا کہ میں نبوت کا دروازہ بند کر دیتا ہوں۔ تو کیا نبی کریم علیہ السلام تو پہلے لوگ گمراہ ہوندے سن تے نبی آ کے انہاں دی ہدایت دا باعث بندے سن، تو کیا نبی پاک دے بعد لوگا گمراہ نہیں سی ہونا؟ یقیناً نبی پاک دے بعد بھی دنیا گمراہ ہو گئی۔ تو پھر اللہ نے او جڑے نبی پاک تو بعد لوگ آئے انہاں دی ہدایت واسطے کنوں بھیجیا؟ نبی تے آ کوئی نہیں سکتا۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا العلماء ورثۃ الانبیاء، حضور نے فرمایا کہ علماء نبیان دے وارث نے، فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل، فرمایا میری امت دے علماء او کم کرنگے جڑا بنی اسرائیل دے نبیان نے کم کیتا سی۔ یعنی پچھلے لوگاں دی ہدایت واسطے نبی آندے رہے، ہن نبی نہیں آوے گا، ہن اللہ نے لوگاں دی ہدایت واسطے دو رستے ارشاد فرما دیتے۔ جب تک نبی آندے رہے تے لوگاں دی ظاہری حالت بھی درست ہوندی رہی تے باطنی حالت بھی درست ہوندی رہی۔ نبی نے لوگاں نو راہ ہدایت دسیا تے انہاں دے باطن نو بھی صاف کیتا، وَيُزَكِّيهِمْ دی شان لکے آئے تو انہاں دا تزکیہ کیتا، ظاہر بھی پاک کیتا تے باطن بھی پاک کیتا۔ ہن نبوت وچ دو رستے چلے، ایک علم شریعت اور ایک علم طریقت، ایک ظاہری علم اور ایک باطنی علم۔ نبوت تک تے یہ دونوں فیض ایک شخصیت یعنی نبی کو مل دے رہے، مگر جدو نبی دے بعد علماء تے ولیاں دی باری آئی تو علماء نے ظاہری علوم دا بیڑا اٹھا لیا تے ولیاں نے باطنی علوم دا بیڑا اٹھا لیا۔ یعنی آسان کر کے عرض کراں کہ انسان دا روح جسم بھی بیمار ہوندے تے انسان کسے طبیب کل، کسے حکیم کل، کسے ڈاکٹر کل جاندے۔ انسان صرف جسم دا نام نہیں، روح اور جسم مل کے انسان بن دے، روح اور جسم مل کے عبد بن دے۔ عبدن اذا صلی، فرمایا جدو بندہ نماز پڑھ دے، بندہ کی میں بن دے روح تے جسم دے نال، نہ روح انسان ہے تے نہ جسم انسان ہے، روح تے جسم مل جائے پھر انسان بن دے۔ تو اگر جسم بیمار ہوندے تو روح بھی بیمار ہوندی ہے۔ تو پتہ لگیا کہ اگر جسم دے طبیب ہیں تے پھر روح دے بھی طبیب ہیں۔ نبی دی ذات تک یہ دونوں کم رسول عربی صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تک خاص سن۔ اس ظاہری طور تے بھی لوگوں شفا دے دے رہے، باطنی بھی لوگوں دا تزکیہ کر دے رہے۔ نبی دے بعد ہن ظاہری وجود نو ساڈے ظاہر نو شریعت دے مطابق کرن دا بیڑا اٹھا لیا علماء نے، اور روح نو درست کرن دا بیڑا اٹھا لیا اولیاء نے۔ گرامی قدر حضرات ہن علماء بھی پیدا ہو رہے تے ولی بھی پیدا ہو رہے، یہ سلسلہ قیامت تک جاری رہے گا۔ گرامی قدر حضرات کدے داتا علی حجویری،
کدے بابا فرید الدین گنج شکر، کدے خواجہ اجمیری رحمت اللہ علیہ، کدے حضرت خواجہ عبدالغا خالق گجدوانی رحمت اللہ علیہ، کدے حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ، کدے حضرت خواجہ بہاؤالدین زکریہ ملتانی رحمت اللہ علیہ، کدے سلطان باہو رحمت اللہ علیہ، کدے تاجدار چورہ شریف۔ اللہ ان ہستیاں نو پیدا فرما دے دے جڑا لوگاں دی رشت و ہدایت دا باعث بن دے رہے، لوگاں نے لکھاں تے کروڑاں دی تعداد انہاں کو روحانی فیض لے، انہاں کو باطنی فیض لے، انہاں نے روح دے علاج کیتے، جسم بیمار ہوئے تے علماء نے دسیا کہ شریعت دے مطابق عمل کرو، روح بیمار ہو گئی تے پھر لوگ داتا علی حجویری دے دروازے تے آئے، لوگ پھر خواجہ اجمیری دے دروازے تے آئے، انہاں نے لوگاں دیاں بیمار روحاں نو تازہ کر دیتا، بیمار روحاں نو تندرست کر دیتا۔ آج میں انہاں لوگاں دا ذکر کرنا ہے جڑے اللہ دا ذکر بھی کری جاندے نے تے لوگاں دیاں روحاں نو تازہ کری جاندے نے۔ گرامی قدر حضرات، دو طرح دے ذکر، ایک باطنی ایک ظاہری۔ اے ہن تسی تے میں سبحان اللہ کہنا ہے تے اچھی آواز نال کہنا ہے، اینو کہندے نے ذکر جہر۔ کی کہندے نے؟ یعنی بلند آواز نہ ذکر کرنا۔ ایک ذکر خفی، خاموش رہ کے ذکر کرنا۔ آج میں او دا ذکر کرنا ہے۔ ہن پڑھو سبحان اللہ تے میں پڑھا قرآن بھائی؟ نہیں تسی بولے جے سبحان اللہ، تسی میرے ذوق تو تے میں تواڈے ذوق تو واقف ہاں۔ میں دو تقریراں فیصلہ باد کر کے آیا، ہن تک کیا تواڈے کول آیا، ہن میں ناروال جانا ہے۔ اینی سبحان اللہ دے دیو، میری پچھلی تھکاوٹ اترے تے میرا شام تک گزارا ہو جاوے۔ کوئی زور نہیں لگائے، گوڑے چھڑو نہ تے اپنا تے نال دے دا ہاتھ چوکے اچھا جو سبحان اللہ فرماؤ، تھوڑا اور زور لگا کے بولو۔ یا اللہ جڑا ایس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے۔ ہن جڑا اس تو اچھا بولے آج صغیرہ کبیرہ سارے گناہ معاف کرا کے لے جاؤ۔ پہلے سنو جڑے ذکر دا میں ذکر کرن لگا نا، پہلے قرآن سنو دے بارے، انہاں لوگاں دے بارے اللہ نے قرآن مجید کی فرمایا، ایک ظاہری یعنی ذکر جہر اور ایک باطنی یعنی ذکر خفی۔ میں دونوں دے متعلق علیحدہ علیحدہ آیات پڑھا، اللہ نے قرآن مجید دونوں ذکرہ دا دونوں ذکر کرنے والیاں دا ذکر فرمایا۔ سنیے قرآن، اللہ نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ، الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وکانوا قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار هم یستغفرون فاذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا۔ بولو سبحان اللہ۔ اے میں 4 قرآن مجید کی آیتاں پڑھیاں۔ اللہ نے فرمایا الذین، فرمایا او لوگ یذکرون اللہ جڑے اللہ دا ذکر کر دینے، یذکرون اللہ کیویں کر دینے؟ فرمایا قیاموں، کھڑے ہو کے۔ اے ہون تو ساتھ میں نماز پڑھنی تے قیام کرنا نا، یہ بھی اللہ دا ذکر ہے نا۔ اللہ نے فرمایا الذین یذکرون اللہ قیاما، فرمایا او جڑے اللہ دا ذکر کر دینے قیام دی حالت ہے۔ فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا، پھر قادے اے تو ساتھ میں اتحیات وچ بیٹھنا اینو قادہ کہندے نے، یعنی تشہد وچ بیٹھ کے قادے دے اندر۔ اللہ نے فرمایا کدے کھڑے ہو کے کدے بیٹھ کے۔ تو سب ویکھے نا کئی ولیاں دا ذکر کھڑے ہو کے اللہ دا ذکر کر دینے، کئی بیٹھ کے ذکر کر دینے، یہ بھی قرآن دی روح نال۔ فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا، کدے کھڑے ہو کے کدے بیٹھ کے۔ فرمایا وعلی جنوبہم، راتاں نو کروٹاں بدل دیاں۔ نہیں بولے سبحان اللہ تسی؟ انہاں دے ذکر دی کیفیت وے کروٹ رات نو بدل دینے تے اللہ خیر جو اگے چل کے کرنا ہے جب میں نے پتا تو سی جب میں چالو کر لینا تو انہوں پہلے فرمایا رات نو کروٹ بدل دے، پھر رات نو کروٹ بدل دے حقیقت دے۔ فرمایا وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ،
اور رات نو سوتیاں کاروبار دا نہیں سوچ دے، او تجارت دا نہیں سوچ دے، او تنخواہ دا نہیں سوچ دے، او بجلی دے بل دا نہیں سوچ دے، او پتہ کی سوچ دے وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ۔ اللہ فرماتا ہوں فکر کر دینے اللہ نے زمین کیوں بنائی، آسمان کیوں بنایا؟ وَيَتَفَكَّرُونَ نے دسیا کہ صرف ذکر نہیں کر دے، فکر بھی کر دینے۔ پیر باہو نے فرمایا ذکر کنو کر فکر بدھیرا، فرماتے نے ذکر پاویں تھوڑا کریا کر، فکر بہتا کریا کر۔ فرمایا وَيَتَفَكَّرُونَ وہ فکر کر دینے، وہ سوچ دینے اللہ نے زمین کیوں بنائی، آسمان کیوں بنایا۔ اللہ نے فرمایا پھر انہوں نے رات نیند نہیں نہ ہوندی، پھر وہ کی کر دینے وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا۔ فرمایا کدے سجدے کدے قیام چ انہاں دی رات اسے گل چ بیت جاندی ہے، اور رات سوندے نہیں، لگی والے دی اکھ نہیں لگدی۔ اے رفیق تو تارے گندا رہو گرامی قدر حضرات، فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، کدے سجدے کدے قیام انہاں دی رات بیت جاندی، یبیتون فرمایا رات بیت جاندی انہاں دی۔ اگے فرمایا وکانوا قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار هم یستغفرون۔ اللہ فرمایا رات تے انہاں دی فکراں چ گزر جاندی ہے، تے جدو سویرے اٹھ دینے نا تے اپنی راتاں دے جگراتے تے اکڑ دے نہیں، اللہ فرماتا سویرے اٹھ کے پھر استغفار کر دے، اللہ کو توبہ کر دے، توبہ کر دے۔ دنے سارے تو نیویں تے راتی سارے تو اچھے، راتی سارے تو اچھے ہو جاندے ذکر کر کے، تے نیویں ہو کے نا سارا دن نیویں ہو کے گزار دے۔ تینوں تو میں نے پتا کی کہندے تو ہی چنگا ہے، میں کچھ نہیں، تو ہی چنگا ہے، تو ہی تو کر دینے، او میں نہیں کر دے، او تو کر دینے، او سارے نو اپنے نالو چنگا جان دے، راتاں ذکر چ گزار دے، تین فکر چ گزار دیں دے۔ اللہ نے فرمایا پھر انہاں دیاں راتاں انج بیت دیاں، فرمایا وَاذْكُرِ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا۔ اللہ فرماتا انج میرا ذکر کر، انج میرا ذکر کر، تینوں جگ بھول جائے رب یاد رہ جائے، بس تینوں رب یاد رہ جائے۔ ہن پڑھا قرآن، اچھا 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 بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب پاسے اللہ فرماتا اللہ بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ فرماتا خبردار بے شک اللہ دا ذکر دلہ دا چین تے کرو قرار ہے۔ پر ایک پاسے رب فرماتا ہے، اللہ فرماتا جدو ذکر رب دا کیتا جاندہ نا تے اللہ فرماتا تڑپ جاندے نے، پھڑک جاندے نے۔ ہن تسی سبحان اللہ تھوڑا جاؤچا بولو تو میں گل کرا نا، میں سبحان اللہ اس واسطے بار بار کہہ رہے ہیں آج گالی ذکر والی ٹوڑ پئی ہے نا، آج میں انہاں دا ذکر کرنا ہے، آج میں علم طریقت والے دا ذکر کرنا ہے، آج میں علم تصوف والے دا ذکر کرنا ہے، آج میں صوفیاء دا ذکر کرنا ہے۔ ہن گرامی قدر حضرات چار طرح دے سلسلے نے طریقت دے، سلسلہ یاریہ نقشبندیہ، سلسلہ یاریہ قادریہ، سلسلہ یاریہ چشتیہ، سلسلہ یاریہ سہروردیہ۔ ایک چار سلاسل نے۔ ہن تو سی پوچھو گے آسی صاحب مقصود تے رب دی ذات ہے، مقصود تے رب دی ذات ہے نا، سارے چاہتے ہیں کہ میں نے اللہ دا قرب مل جائے، میں رب دی ذات تک پہنچ جاؤں، پھر چار سلسلے کیوں؟ آسان کر کے عرض کرا، سارے نے کہنا کہ آسی صاحب طریقہ تو ہوئی جڑا نبی پاک نے دسیا ہے، بہتر تو ہوئی ہے، پھر پیران نے اپنے اللہ دا طریقے کیوں بنا لے؟ یاد رکھیو منزل سارے دی اللہ ہے، رستے اللہ نے۔ تسی نہیں بولے سبحان اللہ کہ میں اگلے آسان کر کے عرض کر دے، میں چودھری ہاد خان صاحب لاہور تو تشریف لے آئے، انہاں دے نال جناب عبدالخالق صاحب اخلاق صاحب تشریف لے کے یہ سویڈن تو آئے، میرا انہاں نال بڑا محبت تے پیار ہے۔ یہ جدو پہلی بار چودھری ہاد خان صاحب آئے نا سیالکوٹ، انہاں میں نے کال کی تھی کہ آسی صاحب میں تو انہوں ملن واسطے تو آڑے گھر آ رہے ہیں، تو میں کیڑے رستے آواں؟
آسان کر کے پنجابی دی مثال سمجھاون لگا میں کیڑے رستے آواں حالانکہ رستے تے سیالکوٹ آمن واسطے لاہور تو چل گئے گجرانوالا تو وزیر آباد تو تسی سیالکوٹ والے روڈ تے آ جاؤ تے سیالکوٹ پہنچ جاؤ گے اور یہ تسی دوسرا رستہ اختیار کرو کہ تسی لاہور تو چلو تے گجرانوالا تو ڈسکا تے ڈسکا تو سیالکوٹ تے سیالکوٹ تو پھر وزیر آباد روڈ تسی اگو کی رائے پور میرے گاؤں پہنچ جاؤ گے اور آسان کر دے ایک رستہ اور بھی آندا ہے اوے موٹر وے ہے نا میں آکھیا تسی چور صاحب موٹر وے تے آؤ جلدی پہنچ جاؤ گے ایک کہنے لگے واقعی جی موٹر وے ٹھیک پہنچ گئے ایک گھنٹے تو پہلے تے جے دوسرے رستے تو آندے تے پہنچنا پھر بھی میرے تک سی مگر وقت زیادہ لگ جانا سی ہے نا رستے چ کسی کو پوچھنا بھی پینا سی موٹر وے تے پوچھنا نہیں پیا اتھو بیٹھے ایتھے آ کے اتر گئے سیدھا رستہ اس طرح 4 رستے نے رب تک جاون دے سارے رب تک جاندے نے پر میں اس رستے دا ذکر کراں گا جڑا موٹر وے وے سیدھا ہی ہے نا آسان کر کے سمجھا دے اور رستہ جڑا سیدھا رب تک جا رہے اس سلسلہ عالیہ دا نام سلسلہ عالیہ نقشبندیہ بھائی پیو اپنے سونا لگ دے استاد مرشد میں نقشبندی ہے نا سلسلہ او سلسلہ جنہوں نقشبندیہ کیا جاتا ہے مگر انہوں شروع تو نقشبندی نہیں کیا جاتا یہ سلسلہ چونکہ حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تک جاتا ہے سلسلہ بسلسلہ سینہ بسینہ میرے ہاتھ میرے مرشد کامل حضور یوسف المشائخ تاجدار چورہ شریف دنیا قبر و حشرت میری جان تے میرے ایمان تے میرے ہر چیز دے مالک تے نگہبان میرے مرشد کامل دے ہاتھ چ میرا ہاتھ میرے مرشد کامل دا ہاتھ اپنے مرشد حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ دے ہاتھ وچ اونا دا ہاتھ حضرت خواجہ احمد نبی سرکار حضرت زلفاں والی سرکار دے ہاتھ وچ اونا دا ہاتھ حضرت بابا جی سید فقیر محمد شاہ چراہی رحمت اللہ علیہ دے ہاتھ وچ اونا دا ہاتھ اپنے مرشد کامل حضرت خواجہ خواجگاں حضور امام الاولیاء حضرت خواجہ نور محمد رحمت اللہ علیہ دے ہاتھ وچ اونا دا ہاتھ اپنے مرشد حضرت خواجہ اللہ خواجہ فیض اللہ تراہی دے ہاتھ وچ اونا دا ہاتھ اپنے مرشد حضرت خواجہ عیسیٰ رحمت اللہ علیہ دے ہاتھ وچ اے سلسلہ چلدا حضرت صدیق اکبر تک جائے گا تے حضرت صدیق اکبر دا ہاتھ محمد عربی دے ہاتھ وچ تے جدو محمد دے ہاتھ دی واری آئی تے اللہ نے فرمایا ید اللہ فوق ایدیہم اللہ فرماندا سونیا اج جنہاں نے تیرے ہاتھ وچ ہاتھ دتے نا تیرے ہاتھ وچ نہیں رب دے ہاتھ وچ ہاتھ دتے سلسلہ رب تک جائے گا میں آج سلسلہ نقشبندیہ دا ذکر کرنے لگا کہ ایک کیوں سارے سلاسل چوں آسان ترین سلسلہ ہے آسان ترین رستہ ہے رب تک جامندہ اس سلسلے دا بزرگان دین نے جڑا طریقہ دسیا سب تو پہلے سنت مصطفیٰ کوئی کام نبی پاک دی سنت بغیر نہیں کرنا دوسری وجہ کہ بدت نبی پاک دے دین تو بار جڑا کام میں ہر گیزوں دے بال توجہ نہیں کرنی تیسرا ذکر الہی بولو ہن ذکر دے 2 طریقے میں دسے ایک جہری ایک سری ایک بلند آواز نال ایک جو دم غافل سو دم کافر رجال اللہ تلہیہم تجارتم ولا بیع عن ذکر اللہ او میں دیتے ایک چھوٹی جی حدیث پاک عرض کرنا میرے نبی گزرے حضرت سیدنا صدیق اکبر دے گھر دے قرب تو رات دا ویلا تے ویکھیا حضرت صدیق اکبر بڑی آہستہ آواز نہ بڑی آہستہ آواز نہ ذکر الہی کر رہے بالکل ہولے ہولے سرکار اگے گزرے تے حضرت عمر فاروق دا گھر آیا تے حضرت عمر فاروق اچھی آواز نال اللہ دا ذکر کر کے بلند آواز پورا محلہ پہ گونجے صبح میرے آقا نے دونوں بلا لیا بلا کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر تو ایڈی آستہ ذکر کیوں کردا سیں
عرض کی تھی یا رسول اللہ جیدہ کردہ انہوں پتہ ہے جدا ذکر کر رہے ہیں او دا تے میرا معاملہ سی تے انہوں پتہ میں او دا ذکر کر رہے ہیں حضور نے عمر فاروق نے فرمایا تسی کوئی ڈی اونچی آواز نہ پہ ذکر کر دے سو عرض کی تھی یا رسول اللہ میرا دل سی کہ آ جڑے ستے نے نا او بھی اٹھن او بھی ذکر کرن فرمایا طریقہ تیرا بھی ٹھیک ہے تے طریقہ تیرا بھی ٹھیک ہے انج کریا کر عمر ذرا تو ہولی پڑھیا کرتے ابو بکر تو ذرا پتہ چلیا طریقے دونوں ٹھیک ہے اگر کو ذکر جہر کرے او بھی ٹھیک ہے ذکر خفی کرے او بھی ٹھیک ہے اسی نقش بندی چکے ذکر خفی دے قائلہ یاد رکھیے گا سلسلہ عالیہ نقش بندیاں نو حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تو لے کے تے حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ تک انہوں سلسلہ صدیقیہ کیا جاندہ سی کیڑا صدقے جاواں توڑی ٹھنڈی جی بجلی چلی گئی ہے سارے دی چلی گئی ہیں میں تھوڑا جا تعارف پیش کر رہا ہوں پھر میں تقریر انشاءاللہ تواڈی مرضی دی کراں گا میں شعر بھی سناواں گا میں تانوں او سناواں گا جو تسی ماشاءاللہ سوچ کے ہوندے ہو کہ اسی صاحب نے سنانا ہے وہ سب کو سناواں گا یاد رکھیو جدا کھائیے او دا گائیے حضرت خواجہ عبید اللہ احرار رحمت اللہ علیہ میرے سلسلہ عالیہ نقش بندیہ دے بہت بڑے بزرگ گزرے ساڑھے شجرے دے اندر بہت بڑے بزرگ حضرت خواجہ عبید اللہ احرار رحمت اللہ علیہ جنہاں نو بادشاہاں دا پیر کیا جاندہ ہے آپ دا تسلط تے آپ دا دلان دے اتے اتنا روب تے دب دبا سی کہ بادشاہ ہمیشہ آپ دے قدمہ چاہ کے بیٹھے رہن دے سن بادشاہاں دے پیر سن حضرت خواجہ عبید اللہ احرار رحمت اللہ علیہ آپ دے ایک مرید نے نا سلسلہ عالیہ نقش بندیہ دے مرید سن مگر انہوں نے نا ذکر جہر بھی کرنا تے لوگاں نا دوسرے سلسلے چ بیعت کرنا تے آپ ایک دن خواب چاہ کے فرمائے کھاندہ ساڑھے دسترخوان تمہیں تے شکریہ لوگاں دا ادا کرنا ہے پتہ لگ گیا جدہ کھائیے او دا گائیے او دا شکریہ ادا کرنا چاہیے نا جدہ دسترخوان تو کھانا چاہیے تے میں سلسلہ عالیہ نقش بندیہ دے دسترخوان تو کھانا میرے ابا و اجداد میری اولادہ تے نسلہ اس دسترخوان تو کھا دیا تو میں اپنے سلسلہ دا ذکر کرن لگا نا ویسے تے میں سارے دے کرنا الحمدللہ پچھلے جمعہ تساں شواں سلسلہ دے بزرگان دا ذکر سنیا آج سنو سلسلہ عالیہ نقش بندیہ دے بزرگان دا ذکر گرامی قدر حضرات انہوں سلسلہ عالیہ صدیقیہ کیا جاندہ سی جدو حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ پیدا ہوئے نا تے آپ جو کہ تفور دے سن تے اس سلسلے نے آپ دے مریدہ نے تفوریہ کہنا شروع کر دیتا تفوریہ تفوریہ سلسلہ حضرت خواجہ عبدالخالق غجدوانی تک انہوں سلسلہ تفوریہ کیا جاتا رہا آپ تو بعد حضرت خواجہ بہاؤدین نقشبند بخاری پیدا ہوئے نا تے آپ دے بعد لوگاں نے کہنا شروع کر دیتا سلسلہ عالیہ صدیقیہ تفوریہ نقشبندیہ آگے جا کے دساں گا نقش بندی کیوں کہہ دیں انہوں لوگ خاج گانیاں بھی سلسلہ کہہ دے رہے حضرت خواجہ عبدالخالق غجدوانی رحمت اللہ علیہ تک آگے آئیے اس سلسلے دے اندر جدو حضرت سیدنا امام ربانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد الفسانی رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے کہ اس عالیہ سلسلے نو کیا جاتا رہا نقش بندیہ مجددیہ چورا شریف تک انہوں مجددیہ کیا جاندہ رہے جدو پیدا ہوئے نا حضرت خواجہ نور محمد چرائی رحمت اللہ علیہ تے آدھ دے مریدہ نے انہوں کہنا شروع کر دیتا سلسلہ عالیہ نقش بندیہ مجددیہ چرائیہ ان میں تو انہوں سلسلے دا نام سمجھا لیا آئیے ہون گرامی قدر حضرات دیتے میں حضرت پیر باہو رحمت اللہ علیہ دے کلام پیش کراں آنکھو سبحان اللہ تے چلیے پیر باہو دے دربار تے تھوڑا جو ہور اچھا بولیا جو سبحان اللہ نال دے بیلی دا بھی ہاتھ چکو وہ تے انہا زور لگاؤ گلا خراب ہو جائے صبح پوچھن لوگ گلے نو کی ہویا آخی راتی اللہ والا دا ذکر ہوندہ میں سبحان اللہ کہتا رہا عرفان دے سلطان نے فرمایا جو دم کافل سو دم کافر سانو مرشد چت مار
سبحان اللہ. جو دم غافل سو دم کافر. کسی نے حضرت خواجہ جنید بغدادی رحمت اللہ علیہ کو پوچھیا کہ تساں بابیاں جڑا ذکر خفی شروع کیتا میرے ول ویکھیا جے او پتہ ہے زبان نال ذکر نہیں کردے زبان چپ تے ذکر کیویں کردے نے میرے ول ویکھیا جے ساڈے سلسلے دا جڑا طریقہ ہے اکھ بند دل ول توجہ تے سانس نال اللہ جو دم غافل سو دم کافر. زبان چپ تے سانس تے دل پہ ذکر کر دے. اللہ ہو اللہ ہو اللہ ہو. آمین. ہن میں دیتے ایک مٹھی جی گل حضرت خواجہ جنید بغدادی کو کسے پوچھا تساں جڑا بابیاں ذکر شروع کر لیا ہے یہ کتھوں آیا ہے؟ ویسے تے نبی پاک دے صحابہ بھی کر دے حضور بھی کر دے تو اس سلسلہ تے نبی پاک نے دسیا نا. آپ فرما دے میں ذکر تے کردا سا مگر جڑی توجہ ہے نا او میں ایک بلی کو سیکھی. حضور کیویں؟ آپ نے فرمایا میں دیکھا ایک بلی نا چوہے دے گھر او دے بل دے باہر نہ بڑی توجہ نال بیٹھی ہے. کدو چوہا نکلے تو میں دبوچ لواں. آپ فرما دے میں غور کر کے دیکھا کہ بلی اپنا سانس بھی روک کے بیٹھی ہے کہ کدھر میری سانس دی آواز نہ چوہا دوڑ نہ جاوے. آپ فرما دے میں بلی والا غور کیتا تو میں دیکھا اتنی توجہ اپنے شکار تے اتنی توجہ اتنا فوکس کہ جو ہی چوہا بل چو نکلے نے فوراں دبوچ لینا ہے. آپ فرما دے میں اس دن پتہ لگیا کہ مراقبہ کنوں کہندے نے. اے انج کر کے پوری توجہ دل وال جو ہی رب دی رحمت نازل ہونی میں فوراً انہوں مراقبہ انہوں ذکر الہی کیا جاندے انہوں ذکر خفی کیا جاندے. گرامی قدر حضرات ساڑھے سلسلے چ بزرگ فرما دینے کہ ہر ویلے سانس دا خیال رکھ تیرا سانس کدھر غافل نہ گزر جاوے. ذکر الہی کردہ روے سانس اندر جاوے تے اللہ باہر آوے تے ہو. تھوڑا جا حولا بولو تو انہوں کدھر نظر ہی نہ لگ جائے. اور حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی. ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے. میں گل ذکر دی پیا سنانا تے تسی سبحان اللہ کوئی بھی تا ذکر یہ بھائی جو دم غافل سو دم کافر. ذکر خفی انہوں کیا جاندہ ہے. اے مطلب نہیں کہ ذکر جہر برا ہے. نہیں نہیں ذکر جہر بھی کر. دیکھو نا انسان نماز پڑھ دے تو سارا جگ ویکھ دے. انسان زکاة دے دے کوئی نہ ویکھے جنہوں زکاة دیتی انہوں تے خبر ہو گئی نا. حج کر دے سارا زمانہ ویکھ دے پر جدو روزہ رکھ دے نا یا رب نو پتہ ہے تو یا روزہ دار نو پتہ ہے. تیسرے انسان نو خبر ہی نہیں ہو سکتی. آئی ذکر خفی دی مثال ہے. باقی سارے ذکر کرو تے زمانہ ویکھ دے پر جد ذکر خفی کریے نا یا بندے نو پتہ ہوندہ ہے تے یا خالق نو پتہ ہوندہ ہے. پر جدو آئی نا نماز دی باری اللہ نے فرشتیاں نو فرمایا انہاں نو حساب کتاب دے نال نا اجر دے دیو. جدو آئی نا حج دی باری اللہ فرشتیاں نو فرمایا تول کے نا میزان ہوتے تے حساب کتاب نال انہاں نو اجر دے دیو. پر جدو آئی نا روزے دی باری تے اللہ نے فرمایا الصوم لی وانا اجزا بہی. اللہ فرماندہ روزہ ہے بھی میرے واسطے ایدہ اجر بھی میں ہی دیواں گا. پتہ چلیا جیڑی عبادت چھپ کے کیتی جائے نا او دا ذکر رب او دا اجر رب آپ دیندہ ہے. او دا اجر ذرا وکھرا ہوندہ ہے. او دا تعلق رب نہ تے بندے نہ ہوندہ ہے. اس واسطے اللہ فرماندہ ہے تعلق میرا تیرا ہے. جے تو کسی نو پتہ نہیں لگن دیتا تے میں بھی دین لگیا کسی نو پتہ نہیں لگن دینا.
جے تو ذکر کر دیا کسی نو پتہ نہیں لگن دیتا میں بھی جدو تینوں عطا کرنا تے پتہ میں بھی نہیں کسی نو لگن دینا اس بات دے سارے بزرگان دین نقشبندیہ سلسلہ عالیہ نقشبندیہ دے بزرگ اے ذکر خفی کر دے ذکر خفی کر دے گرامی قدر حضرات پھر انہاں دے دلاں دے اوتے ایسے انہاں دے دلاں دے اوتے راج ہوندے نا حضرت خواجہ عبید اللہ احرار رحمت اللہ علیہ آپ دا ایک مرید آپ نو ملن آیا تے انہیں ویکھیا کہ اونٹاں دی قطار جا رہی تے اونٹاں دے اوتے غلہ لدیا انہیں پوچھا اے اونٹاں دی قطار کے لیے اتنا کون امیر انسان ہے جدہ اتنا غلہ جا رہا ہے کسی نے آکھیا حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ عبید اللہ احرار رحمت اللہ علیہ دے آستانے تے لنگر جا رہا ہے یہ لنگر انہیں آکھیا جڑے اللہ دے ولی ہومن او تے انہی دنیا دی دولت رکھ دے ہی نہیں تے خواجہ عبید اللہ احرار رحمت اللہ علیہ کل اتنی دولت ہے یہ ولی نہیں ہو سکتے یہ نہ مال جوڑ کے رکھیا نے یہ کیویں ولی ہو سکتے نے وہ مرید واپس چلا گیا گھر چلا گیا نا تے خواب وچ ویکھیا کہ محشر دا میدان ہے تے جنہ جنہ دے نے قرضہ دینا سی نا انہاں گریبان پکڑیا تے گریبان پکڑ کے کہندے نے یا تے نیکیاں دے تے یا میرا قرضہ دے یا نیکیاں دے تے یا قرضہ دے او مرید کہندا میں رون لگ پیا کہ ہن محشر دے میدان چ میں قرضہ کیویں ادا کراں میں ارد گرد نگاہ اٹھائی کوئی واقف کاری مل جائے جڑا بچا لے تے ویکھیا حضرت خواجہ عبید اللہ احرار آ رہے خواجہ عبید اللہ احرار فرمان لگے چھڈو میرے مرید نو چھوڑو میرے مرید نو ایدا قرضہ میں دیواں گا ایدا قرضہ میں دیواں گا تے دے کے نا تے انہاں نو بھیج کے تے فرمان لگے چلیا آ جڑا دنیا دا مال میں جوڑ کے رکھیا تیرے ورگیاں واسطے جوڑ کے رکھیا دلان دے حکمران دلائیں دیا جانن والے چلیے پیرے باہو دے دربار تے کباری پھر جنہوں اپنے مرشد نال پیار ہے نا او بولے سبحان اللہ میرا دل کردہ تسی اپنے اپنے مرشد دی ذات چ گم ہو جاؤ کیونکہ مرشد دی ذات چ گم ہونا اے رسول اللہ دی ذات چ گم ہونا اور رسول اللہ دی ذات پاک چ گم ہونا اے خدا دی ذات پاک چ گم ہونا انہوں ید اللہ فوق ایدیہم کہندے نے انہوں بیعت کہندے نے انہوں طریقت کہندے نے انہوں ولایت کہندے نے گرامی قدر حضرات عارفان دے سلطان نے فرمایا دل دریا دل دریا سمندروں نہیں آواز ہے دل دریا سمندروں ڈونگے کیویں ڈونگے حضرت خواجہ با یزید بستامی فرماتے ہیں دل ایڈا ڈونگا ایڈا ڈونگا ایڈا ڈونگا ہے آپ فرماتے ہیں اللہ دے عرش دے رقبے نو 1 کروڑ نال ضرب دئیے تے جڑا حاصل ضرب آندا ہے نا ولی دا دل او دے نالوں بھی بڑا ہوندا ہے حضرت خواجہ با یزید بستامی ساڈے نقشبندیاں دے پیشوا او جنہاں نے حضرت خواجہ امام جعفر صادق الفیض لے کے میرے تے توہاڑے تک پہنچایا او حضرت خواجہ با یزید بستامی آپ ایک دن مریدین بیٹھ کے نا تے ذکر خفی کر رہے اتنا ذکر خفی کیتا اتنا خفی ذکر کیتا کہ آپ دیاں اکھیاں جو خون جاری ہو گیا اے حضرت پی جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ اتنا ذکر خفی کر دے سن اتنا ذکر خفی کر دے سن سانس روک کے کہ آپ دے پھیپھڑے جو خون نکل آندا سی ساڑھے بزرگ میں ایک عورت دے بارے پڑھیا سلسلہ نقشبندیہ دی بی بی جان سن ایک سانس وچ تقریباً 1000 مرتبہ اللہ ہو پڑھ لیں دیا سن یہ بات نہیں ذکر رجال اللہ تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ حضرت
خواجہ بایزید بستامی اتنا ذکر خفی کیتا اکھاں چو خون جاری ہو گیا. تھوڑی دیر دے بعد جدو کیفیت ٹھیک ہوئی تے مریدہ نے عرض کی تھی حضور کیڑی کیفیت سی؟ آپ نے فرمایا میں ذکر خفی کردہ باطنی طور تے عرش الہی تک پہنچیا تے میں عرش نو آکھیا الرحمن علی العرش استوا. میں سنیا کہ رحمان رب عرش تے رہندا ہے تے ذرا مینوں میرا رب تے وکھا. عرش نے پوچھا تو کون ہے؟ آکھیا میرا نام بایزید بستامی ہے. تے عرش کہنے لگا بایزید پھر واپس چلا جا, تینوں تے رب نے ایک باری فرمایا نا میں عرش تے رہنا تے مینوں رب روز 70 بار کہندا میں بایزید دے دل وچ رہنا یا بایزید دے دل وچ رہنا. آپ دا مرید رات نو ستا تے انہیں خواب وچ ویکھیا کہ میں اللہ دا عرش اپنے کندھیاں تے اٹھا کے لے کے جا رہا. صبح اٹھیا تے بڑا حیران ہویا کہ میں کیویں دا خواب دیکھیا ہے. تے ہووے نا تے مرشداں نوں پوچھ کے نہ کہ کیویں دا خواب ہے. جدوں آیا نا تے ویکھیا تے حضرت خواجہ بایزید بستامی دا جنازہ پیا جاوے. انہیں جنازے نو کندھا دیتا تے نالے روے تے نالے آکھے میں تے خواب دی تعبیر پوچھن آیا سا کہ میں راتی خدا دا عرش اپنے کندھیاں تے اٹھا کے پھردا رہا تے تسی ٹر گئے ہو تے ہن خواب دی تعبیر کدے کولوں پوچھاں. خواجہ بایزید بستامی نے اس طرح کر کے کفن چو چہرہ مبارک نکال کے فرمایا چلیا سمجھ نہیں آئی, راتی عرش چک کے پھردا رہا ہن میرا جنازہ پہ چک کے پھرنا ہے. آئی تے تعبیر سی تعبیر سی. پتہ لگ گیا رب عرش تے نہیں وسدا او اللہ والے دے دل وچ وسدا ہے. انہاں دے بارے یعنی انہاں دا اللہ دا ذکر کر کے وجود اس طرح دا ہو جاتا ہے کہ میرے نبی نے فرمایا اذا رؤوا ذکر اللہ, فرمایا جڑا انہاں نو ویکھے انہوں خدا یاد آ جاندا ہے. او اینا ذکر کر دے کہ انہاں دا وجود ویکھ کے لوگاں نو اللہ اللہ کرنا مجبور ہو جاندے, لوگاں نو اللہ یاد آ جاندا, انہاں دا چہرہ ویکھ کے اللہ یاد آ جاندا. ایسا او ذکر کر دے گرامی قدر حضرات انہاں دے لوں وچ رب دا ذکر وس جاندا. حضرت خواجہ خواجگاں امام نقشبندیت حضرت خواجہ شیخ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ آپ گزر رہے تھے. ایک نا کمہار مٹی دے برتن پیا بناوے, او پیالہ بناوے تے رکھے تے خواجہ بہاؤالدین نقشبند بخاری گزرے نا تے آپ جیڑے پیالے وال توجہ کرن او پیالہ اتارے تو دے تے لکھا ہوئے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو. پیر باؤ نے فرمایا اندر ہوں اللہ لا الہ الا ہوں, اندر ہوں کہ باہر ہوں, بچ باہوں کہ تھے لبیدہ ہوں دا داغ محبت جڑا دم دم نال سڑیندہ ہو جتھے ہو کرے روشنائی اتھوں چھوڑ اندھیرا ویندا ہو نام فقیر دناں دا باہو جڑا ہو نو صحیح کریں. اندر ہو تے باہر ہو تے وچ باہو کتھ لبیندا ہو. فرماندے نے وچ باہو کتھوں آ گیا ہے ہی ہو دا داغ محبت والا جڑا دم دم نال سڑیندا ہو. فرماندے نے جتھے ہو کرے روشنائی
جتھے ہو کرے روشنائی تو چھوڑ اندھیرا ویندا ہو یخرجہم من الظلمات الی النور اللہ فرماندا او دھیرے چ نہیں رہندے نور چ آ جاندے نے کیڑے جتھے ہو کرے روشنائی او تو چھوڑ اندھیرا ویندا ہو نام فقیر تنہاں دا باہو جڑا ہو نو صحیح کریندا ہو اللہ والے ہو نو صحیح کر دیندے نے او ہو نو صحیح کر دیندے نے بھلا کہ او کہندے نے پڑھ اللہ اچھا بولو حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ جڑے برتن وال توجہ کر دینا دے اوتے لکھیا ہوندا اللہ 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 اس کمیار نے ویکھیا بابا بڑا کرنی والا ہے نگاہ کردا مٹی دے برتناں تے اللہ لکھیا جاندا ہے کہن لگا اے نقش بندی عالم نقشے میرا پابند نقشے چنا پابند کہ گویں دا نقش بند کہن لگا کہ مٹی دے پیالیاں تے اللہ لکھنا ہے میں بھی مٹی دا ہی بنیا ہوں میرے تے بھی لکھ دے خواجہ صاحب نے ایک ہی نگاہ کی تھی او دے دل تے اللہ لکھیا گیا فرمایا جا اگے مٹی دے برتن بنا دا سا انہوں دل بنایا اس واسطے آپ نے کہندے نے نقش بند نقش یعنی مور لگا دیندے دل اتے اسم اللہ ذاتی مور لگا کے دلانو صاف کر دیندے ایک نگاہ کر دے دلانو اللہ دا واصل کر دیندے گرامی قدر حضرات اس واسطے اسی اللہ دا ذکر کرنے اللہ نے قرآن مجید دونوں طرح دا ذکر فرمایا کچھ او نے جڑے قیام تے رکوع تے سجدے چ اللہ دا ذکر کر دینے کچھ او نے جڑی اچھی بلند آواز نہ کر دے کہ کچھ او نے اللہ فرماتا بس انہاں دی لو رب نہ لگی ہوندی ہتھ کار وال تے دل یار وال اگلے جمعہ نو انشاءاللہ ایتھوں ہی گل شروع کر لواں انشاءاللہ تے پھر انشاءاللہ چورہ شہید بابیاں تک گل آوے گی